الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد واجب الاحترام موجود محترم اہل علم حضرات سناخانان رسول بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم 14ویں سالانہ عظیم الشان محفل بعنوان عرش و فرش کا دولہ محلہ شمس آباد شادیوال روڈ گجرات سٹی دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا آج دی اس محفل مبارکہ دیبانی جناب محترم المقام محمد ناصر محمود بنڈر صاحب جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا جناب پرویز علی بنڈر صاحب اور تمام اہلیان محلہ جنہاں نے اس محفل مبارکہ واسطے کاوشاں فرمائیاں دعا ہے کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دی غار سور تے غار حراج گزرن والیاں راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائی سارے شام تو رات گئے تک آپ احباب محفل میلاد مصطفیٰ تشریف فرماؤ سردی دا شدید موسم اور موسم دی شدت باوجود بڑی استقامت نل
نوجوان بزرگ بچے ماشاءاللہ تشریف فرمائیں. یقیناً شیطان کے در بیٹھ کے روندہ ہوئے گا کہ واٹس ایپ، فیس بک، انٹرنیٹ، کیبل بے شمار ترشیاں دیکھ لیاں پر محمد دے نوکر دا نشہ ہی نہیں پہ اتردا. رسول عربی صلی اللہ علیہ وسلم دے عشق دا نشہ نہیں مصطفیٰ دے غلامہ دا اتر رہا. اج بھی اتنے موسم شدید دے اندر بیٹھ کے ساری رات حضور دا ذکر سن دیں. منڈی بہاؤدین تو ماشاءاللہ شہزاد اور سلامت علی بچہ ماشاءاللہ ہمیشہ جمعہ پڑھن جاندے نے، ہر جمعہ ادا کر دے نے. بالکل بیٹا بیماری نہ دا سلامت علی دا اللہ تعالیٰ نبی پاک شرافت علی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ حضور دے بچے دا صدقہ لسیت کاملہ عمر خیزری عطا فرمائے. گرامی قدر حضرات، میرے برادر طریقت نقیب ملت اسلامیہ برادرم جناب محمد طاہر مجدی صاحب نے اپنی نقابت دل پذیر نل احباب نو محظوظ فرمایا. اللہ تبارک و تعالیٰ نبی پاک دا صدقہ تمام دن نتک اچ مزید برکات نصیب فرمائے. میں رات اکاڑا سا اکاڑا تو کر کے پھر ضلع بہاڑی دے بہت دور دراز علاقے سا دھند بھی اندھا دھند سی اور میں تقریباً 2:30-3 بجے آج دن گھر پہنچیا. تھوڑی دیر آرام کیتا ہوں تھوڑی خدمت حاضرہ. تھکاوٹ انتہائی شدید ہے مگر میں کوشش کروں گا کہ آپ احباب دے ذوق دی گفتگو کرام. صبح جمعہ المبارک بھی ہے اور جمعہ المبارک نو احباب نو پتہ میری بہت شدید مصروفیت ہوندی ہے مگر میں انشاءاللہ العزیز آپ احباب دے ذوق دی ہی گفتگو کروں گا. قرآن مجید فرقان حمیدی دو انتہائی معزز اور محترم آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا. ان آیات رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایہا النبی انا ارسلناک شاہدا. پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا کہ اے غیب دی خبر دینے والے محبوب انا ارسلناک شاہدا، اسا توہنو حاضر و ناظر بنا کے بھیجے، ومبشرہ اور اسا توہنو خوشخبریاں تے بشارتاں دین والا بنا کے بھیجے، ونذیرہ اور اسا توہنو دوزخ دا ڈر سنانے والا بنا کے بھیجے، وداعیاً اللہ بِإِذْنِهِ اللہ دے حکم دے نال اللہ دی طرف دعوت دینے والا بنا کے بھیجے، وسراجا منیرا چمکن تے چمکانے والا سورج بنا کے بھیجیا. ان آیات وچ اللہ کریم نے اپنے محبوب دیاں تقریباً 9 صفات نو بیان فرمایا. اس آیت مبارکہ دے ایک لفظ دے علیحدہ علیحدہ گفتگو کریے تو علیحدہ علیحدہ تقریر ہے. ابتدائی اللہ کریم نے ارشاد فرمایا یا ایہا النبی. کسی بھی عقیدے دا ترجمہ اٹھا کے دیکھ لو سارے لوگاں نے دا ترجمہ ایک کیتا کہ اے نبی. یا بھی عربی دا لفظ ہے، ایو بھی عربی دا لفظ ہے اور نبی بھی عربی دا لفظ ہے. یا اور ایو دا معنی ہے اے. مخاطب کرنے واسطے کسی نو صیغہ استعمال کیتا جاندہ ہے، لفظ استعمال کیتا جاندہ ہے. یا حرف ندا ہے، جڑی چیز قریب ہوئے انہوں یا کہہ کے پکارے جاندہ ہے، ندا دیتی جاندی ہے. یا اللہ نے فرمایا یا ایہا النبی، اے نبی. لوگاں نے ترجمہ لکھیا اے نبی. اعلیٰ حضرت فاضل بریلوی امام اہل سنت حضرت اشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ کشتہ عشق رسالت آپ ارشاد فرما دینے کہ یا بھی عربی دا لفظ ہے، ایو بھی عربی دا لفظ ہے اور نبی بھی عربی دا لفظ ہے. اگر یا دا ترجمہ ہے، ایو دا ترجمہ ہے تو نبی دا ترجمہ کوئی نہیں. لفظ نبی دا بھی کوئی ترجمہ ہے نا. آپ ارشاد فرما دینے کہ نبی نبا ان چو نکلے آئے. نبا ان دا معنی خبر. نبی انہوں کہندے نے جڑا خبر دے وے تو خبر تے اخبار بھی دے دے. سارا دن سارا نیوز چینل والے کیبل تے خبرہ دے دے. تو کیا اخبار نبی ہے؟ ہرگز نہیں. کیا معاذ اللہ چینل والے یا نیوز کاسٹر کوئی نبی ہے؟ ہرگز نہیں. پھر نبی کنوں کہندے نے؟ نبی نبا ان چو نکلے آئے. نبا ان دا معنی خبر ہے. نبی انہوں کہندے نے جڑا خبر دے وے.
نبی اللہ دی خبر دیندے نے او بھی غیب نظر نہیں آندا، نبی فرشتیاں دی خبر دیندے نے او بھی غیب نے نظر نہیں آندے، نبی جنت دوزخ دی خبر دیندے نے او بھی غیب نظر نہیں آندے، نبی قبر دے حالات دی خبر دیندے نے او بھی نظر نہیں آندے، نبی قیامت تو بعد محشر دی خبر دیندے نے او بھی نظر نہیں آ رہے۔ پتہ چلیا نبی او ہوندا جڑا غیب دی خبر دے وے۔ اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے یا ایہا النبی دا ترجمہ فرمایا، فرماتے نے اے غیب دی خبر دینے والے معبود۔ گرامی قدر حضرات، اگر صرف لفظ یا تے گفتگو کریے تھے ایک علیحدہ عنوان ہے۔ بعد لوگوں دے دین چ خیال ہے کہ نبی نو یا کہہ کے نہیں پکاری دا، یا رسول اللہ، یا نبی اللہ، یا محمد کہہ کے پکاریے تو شرک ہو جاتا ہے۔ فرقہ باریت لکھ تے کروڑ بار لانا تو بھیجنا، میں کدے فرقہ باریت دی گل نہیں کی تھی، مگر اپنے عقیدے دی وضاحت واسطے، میں حضور دے پیار واسطے، نبی پاک دے عشق دی گل کرنے واسطے عرض کرنا چاہ رہا ہوں۔ میں نوجوانہ تک اپنے عقیدے دی صلاح دا پیغام دینا چاہ رہا ہوں۔ ساری رات اسی سردی چ بیٹھ کے جا رہے ہو، کچھ لے کے جایا جے۔ اور سنیے قرآن، اللہ قرآن چ کنو کنو یا کہہ کے پکار دے۔ میں پڑھا قرآن بڑا جے تے تُسا انج دی سبحان اللہ بولنی ہے تے میں انج دی تقریر بھی آؤندی ہے۔ میں اردو چ لیکچر دے کے چلا جاواں گا تے او سوکھا جا کام ہے، نہ ہینگ لگے تے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا تے جے تُسا واقعی تقریر سننی ہے تے پھر تو انہوں سبحان اللہ کہنی پڑے گی۔ بس سامنے بٹھا دیا بس کرو۔ میں پہلے اس واسطے عرض کیتا سی کہ میرا تھکاوٹ اس سفر دی، وہ تو چلو الحمدللہ زندگی سفر چی گزر گئی، سائیں دے جوڑیاں دی خیرات قبول فرماون، مگر میں چاہتا سا کہ سبحان اللہ تسی کہو تو میری تھکاوٹ اتر جاوے۔ یہ میری دوائی ہے ذکر رسول صلی اللہ علیہ وسلم۔ تے میں تو انہوں لے کے جانا ہے مدینہ شریف، جنہیں جنہیں تصور تے تخیل چ میرے نال چلنا ہے وہ بولے سبحان اللہ۔ تے جنہوں یاد ہے کہ میں ہاتھ نال ہی لے کے آیا تھا، وہ اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولے سبحان اللہ۔ اسٹیج والے اندر تساں دھیان رکھنا کیونکہ میں نظر نہیں آ رہے میرے پیچھے بیٹھے نے، تے روند نہیں مارن دینا کسی نو بھائی، ٹھیک ہے؟ تسی ویکھ لو حضور نے تانوں سارے تو اونچا بٹھایا، ویکھ لو تہاڈا حق بھی تھوڑا زیادہ بندا کہ تسی اونچا بولو سارے نالوں سبحان اللہ۔ ہمسائے دا حق بھی بہت آوندا تے تسی میرے بالکل ہمسائے ہو اس ویلے، تے روند نہ ماریا جے، اپنے اپنے حصے دا سارا سبحان اللہ بول کے جاؤ بھائی۔ میں دعا کرنا اسٹیج والے سارے آمین فرمان قبول ہو جائے۔ یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ تشریف لے آوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نو اج جاگ دے محفل چ حضور دی زیارت نصیب فرما۔ اللہ کریم نے رضا فرمایا آدم اسکن انت وزوجک الجنت وکلا منہا رغدا حیث شئتما۔ حضرت بابا آدم علیہ السلام دی واری آئی، اللہ نے رضا فرمایا پروردگار نے آدم لیا، آدم کہہ کے پکاریا، حضرت نوح علیہ السلام دی واری آئی، پروردگار نے فرمایا نوح اخفض بسلام، پروردگار نے یا نوح کہہ کے پکاریا، حضرت ابراہیم علیہ السلام دی واری آئی، اللہ نے رضا فرمایا ابراہیم قد صدقت الرؤیا انا كذلك نجزي المحسنين۔ پروردگار نے یا ابراہیم کہہ کے پکاریا، حضرت زکریا دی واری آئی، فرمایا زکریا خذ الکتاب بقوة، فرمایا زکریا انا نبشرک بیحییٰ بغلام اسمہ یحییٰ۔ حضرت زکریا نے یا زکریا فرمایا، حضرت یحییٰ دی واری آئی، فرمایا یحییٰ خذ الکتاب بقوة وآتیناہ الحکم صبیّا۔ حضرت یحییٰ نے یا کہہ کے پکاریا، حضرت موسیٰ دی واری آئی، اللہ نے فرمایا وَمِنَ الشَّجَرَةِ يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ۔
حضرت موسیٰ نبی موسیٰ کہہ کے پکارے آؤ. حضرت عیسیٰ دی باری آئی فرمایا عیسیٰ انی متوفیک ورافعک. حضرت عیسیٰ نبی عیسیٰ کہہ کے پکارے آؤ. سارا قرآن پڑھ کے دیکھیے اللہ نے پورے قرآن میں اندر کدھرے بھی یا محمد نہیں آکھے آؤ, کدھرے بھی یا احمد نہیں آکھے آؤ. جدو مدنی دی باری آئی کدھرے فرمایا ایوہ النبی, کدھرے فرمایا ایوہ الرسول, کدھرے فرمایا ایوہ المزمل, کدھرے فرمایا کدھرے فرمایا ایوہ المدثر. عرض کی دیا اللہ لوگ کہتے ہیں یا نبی یا رسول کے شرک ہو جانا ہے. اللہ فرما لوگاں وال نہ ویکھی میں قرآن چ نبی نو یا نبی کہہ کے دسنا چاہنا کہ تینو کدے نبی نو پکارن دی لوڑ پے جے تے انج پکار لوی جویں تیرا رب پکاردا. نبی نو انج پکاری جویں تیرا رب پکاردا ہے. یا ایوہ النبی, اے غیب دی خبر دینے والے, پتہ چل گیا قرآن چ اللہ نے صرف محبوب نو یا نہیں بلکہ او تے کافران نو بھی کہندا قل یا ایوہ الکافرون. قرآن چ اللہ بار بار یا ایوہ الذین آمنو 86 مرتبہ اللہ نے قرآن چ مینوں تے تانوں یا کہہ کے پکارے ہے. او تے بنی اسرائیل نو کہندا یا بنی اسرائیل, اتے لوگاں نو کہندا یا ایوہ الناس. اگر یہ ساری چیزاں تے ساری قوماں نو اللہ یا کہہ کے پکارے تے شرک نہیں نا. قرآن جو پڑھنے ہیں نا شرک نہیں ہوتا, کسی نے شرک دا خیال بھی نہیں آتا. قرآن چ اللہ یا ایوہ النبی تے یا ایوہ الرسول فرما رہے. اس کیوں نہ یا نبی تے یا رسول کہہ کے پکاریے. قرآن تے عمل ہے نا. نماز ایک بھی پڑھنے نا السلام علیکہ ایوہ النبی, او دا بھی مطلب ہوندہ اے نبی تو آنے تے سلام ہوئے. تو نماز دے بچ بھی اسی یا نبی کہنے ہیں. گرامی قدر حضرات یا ایوہ النبی پکارنے ہیں. مولا علی المرتضی شیخ خدا فرماتے نے کہ دن میں حضور المکہ دی سیر کرن نکلے آ. آپ فرماتے نے فَمَسْتَقْبَلَهُ شَجَرٌ وَلَا حَجَرٌ إِلَّا وَهُوَ يَقُولُ السَّلَامُ عَلَيْكَ يَا رسول اللہ. فرماتے نے راہ چ جڑا درخت تے جڑا پتھر تے پہاڑ آیا او دے چ آواز آئی السلام علیکہ یا نہیں تسی بول دے یا. جڑا سنی ماں دا پتر بولے یا, پھر بولے آجے یا. کون ہے بالی کے دن سیر کر دے مدینہ تو باہر نکلے تھے, حضور جنگل چ گزرے تھے, کسی دی کنہ چنا بڑی دردناک آواز آ رہی کو کہہ رہی ہے یا رسول اللہ یا رسول اللہ یا. جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے, جدی ماں درود دیاں لوریاں تے پالے او بولے یا رسول اللہ. ڈٹ کے بولو یا, پھر بولے آجے یا. یارے تو گلی چو بندہ جاندہ ہوئے تے انہوں آواز دیو دا نا لے کے تے ایک والی تے مڑ کے ویکھدا نا تے دنیا دار نو پکاریے او مڑ کے ویکھدا, نبی نو پکاریے نبی نہیں امتی وال ویکھدا. تو پکار کے ویکھتے صحیح کدے. کون ہے دیوالی دے کرنا چاہ آواز آ رہی جنگل چو کسے دی بڑی دردناک آواز کو کہہ رہے ہیں یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ. با الفاظ دیگر کماتے آواز آ رہی ہے یا رسول اللہ انظر حالنا. اے اللہ دے رسول ساڑھے حال والا ویکھو. یا حبیب اللہ اسما قالنا, اے حبیب اللہ اے ساڑھی درانا فریاد نو سنو. اننی فی بحر غم مغرقن, میں غمہ دے سمندر غوتے کھا رہا. خذی یدی سہلنا اشکالنا, میرا ہاتھ پکڑو تے میں نے غمہ دے سمندر چو باہر نکالو. تے جے آنکھو تے میں دا پنجابی چے سیال کوٹی تے گجراتی زبان چے ترجمہ کر دے وہاں. کالین دیوالی دے کلنا چاہ بات آیاریاں نے سناوا کی میں درداں دی کہانی یا رسول اللہ سنا
سناوا کی میں درداں دی کہانی میں پڑھن لگا سناوا کی میں درداں دی کہانی اچھا جیڑا چاہتا ہے نا میں اپنے دکھ تے درد ماہی نو سنا لاواں محفل دا تے بہانہ بڑے ہیں آئے تے حضور دی بارگاہ چ ہیں ہاں تے انج کرو اکھیاں کر لو بند تے ہاتھ کر لو انج بلند تے اپنے دکھڑے اپنے ہوکے ہاڑے ہاواں رکھ لو اپنی جھولی وچ میرے سائیں تاجدار چورہ شریف فرماندے ہوندے کہ آواز گدا رونق دربار کریم است اے جڑی گداواں دی آواز ہوندی ہے نا اس سخیاں دے بوئیاں دی رونق ہوندی ہے سبحان اللہ سخی دے بوئے فرماندے ہوندے سن جے سخی دے بوئے کو منگتا آ جائے نا تے سخی بوئے تو خالی نہیں بھیج دے کیوں جے سخیاں دے بوئے منگتا خالی ٹر جاوے تے سخیاں دے اپنے بوئے نو لاج لگ جاندی ہے تے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیجان دے دے یارہ بارش وس دی ہوئے تے بندہ پیالہ الٹا رکھ دے وے تے بھر جائے گا نہیں نا پیالہ سدھا رکھنا پوے گا پھر بھرے گا تے اے تے تو انو یقین ہے نا نبی دی ملاد محفل تے رحمتہ نازل ہو رہی ہیں بس دل دا پیالہ سدھا کر کے رکھیا جائے سخی بار کے بیجن کے او خالی نہیں جان دے دے کیونکہ سخیاں دے اپنے بوئے نو لاج لگ دیئے ہن جنہیں سنانے نا دکھڑے کملی والے نو آؤ بہانے محفل دے سنا جائیے ہاتھ کھڑے کرو سارے اس طرح آج انج نہیں بھائی انج کر کے نا فریادی بڑھ کے تو سارے مل کے میرے نال پڑھئے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی بھائی گونج پا دیو خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ قبلی والا ساڑھے کل صدق ابو بکر برگاہ نہیں ساڑھے کل علی عمر برگاہ نہیں ساڑھے کل حیا عثمان والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال برگاہ نہیں ساڑھی عدیق بھی اویس والی نہیں پر جے کدے سن لمے تیرا جاندہ کچھ نہیں غلامہ دا کم بن جاندہ آئی نہیں کہ سارے آنکھوں خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ قبلی والے آواز والے جا رہے کون دے درد نر پیا پکار جائے چھاڑی دے پیچھے جا کے بیکھے آؤ یہ پکارنے والا انسان نہیں جنگل دا جانور ہرنی ایدہ پیر پھندے جے پھسے آئے نالے پھندے والی اشارہ کر دیئے نالے کہہ دیئے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ قبلی والے فرمایا کیوں بھی بکارنی ہے عرض کر دیئے قبلی والے کہ یہودی نے پھندا لگایا آج 3 دن گزرے پھنس گئے بیٹھی آؤ سنیا آزادی دے دے تیرے آقا نے فرمایا میں بھی آزاد کر دے واؤ یہودی نے پوچھنا میرا شکار کتھے گیا عرض کر دیئے قبلی والے آؤ سامنے پہاڑ ہے او دے بھی جلوارے او دے چو میرے 2 چھوٹے چھوٹے بچے آج 3 دن گزرے بچے نے ماں دا دودھ نہیں پیتا سونے آج آزادی دینے میں وعدہ کرنی ہے بچے نے دودھ پلا کے شام تو پہلے آ جاواں گی تیرے نبی نے ہرنی دا پیر کھولے آؤ ہرنی چھلا گا مار دی جا رہے فرمایا ذرا ٹھہر جا اپنا پیر میرے نبی نے پھندے تے رکھے آؤ فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں جاؤ ہرنی چھلا گا مار دی لگی جا رہی ادھر یہودی آ گیا کہنے لگا محمد میرا شکار کتھئی فرمایا آ لگی جا رہی کہنے لگا
لگا کیوں چھڑایا؟ فرمایا صبر کر شام تو پہلے آ جائے گی۔ کہنے لگا پھندیاں جو نکلے شکار کدے واپس نہیں آئے۔ میرے آقا نے فرمایا اور نبی نال وعدہ کر کے گئی ادھر ہندی جڑ ملے گا دروازے سے پہنچی، بچیاں نے ماں نے جب ہمارے آ کہنے لگی میں جلدی کرو دودھ پی لو میں جانا ہے۔ بچے کہنے لگی اماں تین دن دے بعد آئی ہے پھر جان دیا گلا بھی کرنی ہے۔ کہنے لگی میں نبی نال وعدہ کر کے آئی ہاں۔ بچے کہنے لگی اماں پھر اسا بھی دودھ نہیں پینا ایسا نبی وکھنا ہے۔ ہندی اپنے بچے لے کے آ رہی، ادھر سورج ڈوبدا جا رہا، یہودی کہنے لگا محمد ہو بے سورج ڈوب گیا آئی۔ فرمایا آؤ بیخ ہرنی بھی آ گئی۔ ہرنی آ کے نبی دے قدماں تے وہ سادی ڈال، میرے نبی نے پھندے جو پیر نکالے آؤ، ہرنی نے اپنا پیر رکھیا، یہودی دیا بے کے چیخاں نکل گئی۔ کہنے لگا کملی والے آج پتہ چلے آئے انسانہ دا نہیں جانوراں دا بھی رسول ہے۔ ہرنی نے پیر کھول کے کہنے لگا انہوں میں آزاد کیتا۔ ہرنی بچے لے کے چھلا گوار بھی جا رہی، قدم چم کے کہنے لگا سنیا انہوں تے میں آزاد کیتا ہے، جاتا جاتا کلمہ پڑھا منوں دوزخ بھی آزاد کرائی۔ منوں بھی دوزخ تو آزاد کرائی جاؤ۔ سبحان اللہ۔ مرحبا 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 سبحان اللہ۔ زندہ باد زندہ باد۔ جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ۔ اللہ نوجوانوں جانور پکارے یا رسول اللہ تے میرا نبی مدد نو آ جاندہ تے جے غلام پکارے تے سونا نہیں آندہ کو پکار کے بیٹھے تے صحیح کو پکارے تے صحیح دلو واللہ وہ پہنچے کے فریاد کو پہنچیں گے۔ اتنا تو بھی ہو کوئی فریاد کرے دل سے کو پکارے تے صحیح۔ میں دیکھتا رہنے جو بھی پڑھیا کرنا فریاد امتی جو کرے حال زار میں، فریاد امتی جو کرے فریاد امتی جو کرے حال زار میں، فریاد امتی جو کرے حال زار میں، ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو۔ جدو اللہ دے نبی ابراہیم نے کعبہ بنایا تے عرض کی تھی یا اللہ تیرا کعبہ بن گیا تے میں تیرا گھر بنا دیتا ہے میں اپنے گھر جاؤں۔ اللہ فرمایا ایک کم میرا جاندے ہور نہیں کر جاندے یا اللہ حکم ہوئے۔ اللہ فرمایا پتھر تے کھلو جو تے آواز مارو کہ لوگو اللہ دا گھر تیار ہو گیا ہے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ، ہن لوگاں نو نا حج واسطے بلاؤ کہ آؤ اللہ دے گھر دا کے نا حج کرو طواف کرو، آؤ اتھے آ کے تے حج کرو۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام ہونے کا پتھر تے کھلو گے تے آپ نے پکار کے آواز دیتی۔ پڑھا قرآن اچھا بولو سبحان اللہ۔ اجے تے میں شروع ہویا اجے تے میں ایک لفظ دے گفتگو صرف یاد کر رہے ہیں، اجے تے 9 صفتہ میں نبی دیا بیان کر رہی ہیں، اجے تے میں صرف یا تے گل کر رہے ہیں، ورنہ تے یا ایوہ النبی وکھرا عنوانے
اِنَّا ارسلناک ادی رسالت وکھرا عنوان ہے، شاہدہ وکھرا عنوان ہے، مبشرہ وکھرا عنوان ہے، نذیرہ وکھرا ہے، وداعیاً الی اللہ وکھرا ہے، بِإِذْنِهِ وکھرا ہے، سراج وکھرا ہے تے منیر وکھرا ہے۔ یہ تے وکھرے وکھریاں تقریران جے میں انشاءاللہ عرض کراں، مگر میں جے صرف لفظ یا تے گل کر لگا۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام پتھر تھے کھلوگے تھے، آپ نے آواز کی دیتی، آپ نے رجا فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ آپ نے فرمایا لوگوں جنہ وچ طاقت ہے آؤ اپنے اللہ دے آگے کرتا جواب دے حج کرو۔ ابراہیم نے مکے دے کے پتھر تے کھلو کے آواز دی تھی، ساری دنیا دے انساناں نے ابراہیم دی آواز سن لئی، جڑے ماما دے شکمہ دے اندر سانو نبی آواز سن لئی، عالم ارواح قیامت تک جڑیاں روحاں آنیاں انہاں نے بھی ابراہیم دی آواز سن لئی۔ نوجوان جنہیں ایک باری لبیک آکھیا وہ زندگی چ حج کرے گا، ابراہیم دی آواز سن کے جدی روح نے دو باری لبیک آکھیا وہ زندگی چ دو حج کرے گا، جدی روح نے جنی بار لبیک آکھیا وہ زندگی چ حج کرے گا۔ گجرات رہنا والیو کہ نبی پکارے امتی عالم ارواح سن لیندے، کہ نبی گجرات کے امتی پکارے نبی مدینے بھی سن لیندے۔ بھائی نبی پکارے تے امتی سن لیندے، نبی پکارے تے امتی سن لیندے، امتی پکارے تے نبی نہیں سن دا، کدے پکارے تے صحیح امتی، کدے آواز تے دے اپنے نبی نو۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم آتے اس میری ذات میرے آقا ذات نے میرے ربی مراج کر کے آئے حضور فرمایا واپس آ فرمایا بلال کتھے حاضر ہوئے، حضور فرمایا بلال تو کی کرنا ہے؟ عرض کی تھی کملی والے کیوں؟ فرمایا کو وظیفہ پڑھنا ہے، کوئی تسبیح، کوئی وظیفہ، کوئی خاص وظیفہ نہیں یا رسول اللہ۔ کیوں؟ حضور فرمایا جدو میں جنت دی سیر پہ کردہ سا نا تے میں نو اگے کی کسی نے ٹورن دی آواز آئی تے میں کہا میں نو کعبہ کا حسین دیاں سیجاں سجا کے بلائی تے ایک کون ہے جڑا میرے بھی اگے اگے جا رہے ہیں؟ اللہ فرمایا سونیا کوئی جرت ہے کسی دی تیرے اگے ٹورے؟ اچھا میں تے گل سنا دے ماں کسی دی جرت ہے میرے نبی دے اگے ٹورے؟ اے تو ہاڈا تے میرا سایہ ہے نا، کائنات دی ہر چیز دا سایہ ہے، سایہ اگر نہیں تے روشنی دا نہیں ہوندہ، نور دا سایہ نہیں ہوندہ، نور ہوندہ سایہ نہیں ہوندہ، روشنی ہوندی ہے سایہ نہیں ہوندہ، سورج دا سایہ کوئی نہیں، چاند دا سایہ کوئی نہیں، ستارے دا سایہ کوئی نہیں، لائٹ دا سایہ بھی اکھلو کوئی نہیں، صرف لائٹ ہے۔ اللہ نے اپنے محبوب نو سایہ نہیں دیتا۔ ادھیاں بڑیاں علماء نے توجیحات بیان کی تھی، میں قرض کراں روشنی سامنے ہوئے تے سایہ پیچھے ہوندہ ہے تے جے روشنی پیچھے ہوئے تے سایہ اللہ فرمایا ماہی آسا تینو سایہ ہی نہیں دینا۔ یا اللہ کیوں؟ فرمایا تیرا سایہ بھی تیرے اگے ٹورے، تیرے رب دی غیرت تو اے بھی برداشت نہیں ہوگا، تیرے رب دی غیرت تو برداشت نہیں کہ تیرا سایہ بھی تیرے اگے ٹورے۔ اور میرے حضور مجدد پاک رضی اللہ تعالیٰ تے فرما دینے کہ انسان دا سایہ چونکہ او دے نالو لطیف ہوندہ ہے، سایہ انسان دے جسم نالو لطیف ہوندہ ہے تے محمد دے وجود نالو لطیف تے چیز ہی کوئی نہیں، سایہ بھی کوئی نہیں۔ ادھتے علیحدہ بحث کی جا سکتی، میں مڑ واپس ہاں حضور نے اگے اگے ٹرن دی آواز سنی تو جنت اچھ پوچھا یا اللہ میرے اگے کون چل دے؟ اللہ فرمایا تیرا تے سایہ بھی تیرے اگے ٹورے، رب تو برداشت نہیں تو یا اللہ اگے ٹرن دی آواز کی دی۔ اللہ فرمایا اگے کوئی نہیں ٹورے، حضرت زمین وال جاتی مارو۔ حضور فرما دے بلال جدو میں جنت چو زمین وال ویکھیا نا تے تو مکے دی گلی چو پہ ٹردا سا تے تیری جتی دی آواز میں نو جنت چو سنائی دیتی جا پر ایتھے گل مک نہیں گئی نوجوانوں۔ ایک دن حضور صحابہ چ بیٹھے تھے، دھماکے دی آواز آئی، صحابہ ڈر گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم رون لگ پہ۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے پوچھا کہ یا رسول اللہ آواز کا دی؟ حضور نے فرمایا جو تو 70 سال پہلے فرشتیاں نے دوزخ چک پتھر سٹیا سی، وہ پتھر آج دوزخ دی تہ چ گرے ہے، یہ او دی آواز آئی ہے۔ میں دسنا یہ جانا میرے نبی دی سماعت ایڈی تیز ہے کہ اوتھو دیاں ایتھے بے کے سن لیندے نے، ایتھوں دیاں اوتھے جا کے سن لیندے نے۔ او جڑا فرشتے بے کے عرشاں دیاں تے عرشاں تے بے کے فرشاں دیاں سن لیندہ ہے، او نبی آ مدینے بے کے تے غلامہ دیاں نہیں سن سکدا۔ کوئی پکارے تے صحیح نبی نو، کوئی آواز تے دے بے نبی نو۔
گرامی قدر حضرات کوئی پکارے تے صحیح یا رسول اللہ کہہ کے پھر وہ نبی سن دینے جتھے بھی کوئی پکارے سن دینے رسول عربی ایک دن تہجد دی نماز دا وضو کر رہے میری تے توہاڈی روحانی اماں حضرت میمونہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا ہے غسل خانے چنا تہجد دا ویلا تے حضور آوازاں پہ دیندے حضور فرما رہے لبیک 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 تین واری حضور نے فرمایا لبیک تے تین واری فرمایا نصرتا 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 میں تیری مدد نو پہنچیا میں پہنچیا تیری مدد نو میں آیا میں حاضر نبی پاک وضو کر کے باہر تشریف لے آئے تھے حضرت ام المومنین حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا میری تے تواڈی روحانی امی جان عرض کیتی یا رسول اللہ سہری ویلے کسی آواز بھی نہیں دیتی تے کنوں پہ پکار دے سو حضور فرمائے تھے تے کوئی نہیں پر مکے چ ایک قبیلہ اس قبیلے دے اندر خزاعیہ قبیلہ دا وچ میرے کافراں دے میرے غلاماں تے حملہ کر دیتا انہاں دے بچیاں نو تیغ تے تلواراں نال ذبح کر دیتا میرا ایک غلام ڈر کے کعبے چ چلا گیا انہیں کعبے چ کھلو کے نہ تے مینوں آواز دیتی ہے میں مدینے انہوں جواب پیا دیندا سا انہیں مینوں کعبے چ مکے چ بیٹھ کے آواز ماری میں انہوں مدینے پیا جواب دینا اتا میرے نبی دی شان ہے نا گل سناواں پریت دے ویڑے دی تھوڑا جا حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے اے میرے برادر جناب حافظ محمد شفیق آرزو صاحب جنہ دی وساطت اور معرفت نمت واڑی زیارت لی حاضر ہویا توجہ ہے یار تسی روند پہ مار دیو سبحان اللہ ویسے تھوڑے دن پہلے میں گجرات آیا تو میں تو انہوں اجدہ تے نہیں سا چھڑ کے گیا پتہ نہیں ان ناصر صاحب تسا کوئی لنگر شنگر انہا لی پکایا کہ نہیں پر مہربانی کریا کرو تھوڑا جا لنگر گھروں ہی کھا کے آیا کرو بندہ کو سبحان اللہ کہہ جو گا بھی ہو جانا تے جدی امی نے دسیا نا میں تینوں پالیا ہی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے او دا تے سرکار دے فرما دے اللہ مینوں دیندے میں کائنات نو وڈنا تے جڑا محمد دی ونڈ بھی چکھاندا بولے پھر سبحان اللہ کون ہے والی صلی اللہ علیہ وسلم دی تے عظمت ہے نا ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے منبر تے بیٹھے تھے آپ پتہ کی فرما رہے منبر تے بیٹھ کے فرما رہے یا ساریت الجبل یا ساریہ الجبل یا ساریہ الجبل حضرت ساریہ فرما رہے حضرت عمر فرما رہے ساریہ پہاڑ وال ویخ ساریہ پہاڑ وال ویخ ساریہ پہاڑ وال ویخ حضرت عمر فاروق مدینے دے مسجد نبی دے منبر ختم نبوت بہ کے حضرت ساریہ نو آواز دے رہے حضرت ساریہ پتہ کتنے ایران بیٹھے نے ایران دا صوبہ نحامد اتھے جنگ کرن گئے نے ایک مہینے دے بعد ایک مجاہد ایران تو مدینے آیا تو انہیں آکھا جی اللہ دا شکر فتح مل گئی ایک مہینے بعد حضرت ساریہ جدو مدینے آئے تو لوگا پوچھے ساریہ کیسی فتح ملی آپ نے فرمایا جنگ تے ہار چلے ساں کافر پہاڑ والو حملہ کرن لگے سن عیسائی تے ساڑی ادھر کنڈ سی سانو نہیں سی پتہ کہ حملہ ادھر ہون لگائے حضرت عمر فاروق دی آواز گئی آپ دی آواز گئی یا ساریت الجبل ساریہ پہاڑ وال ویک میں پہاڑ وال ویک کے حملہ کیتا اللہ فتح دے دیتی لوگا کیا کہ حضرت عمر نے تے مدینے بہ کے آواز دیتی تے تساں ایران کنی کو آواز سن لئی آپ نے فرمایا مدینے بہ کے عمر آوازہ ماردا سی پر مینوں کعبے دے رب دی قسم ایران مینوں انج لگدا سی جویں عمر میرے موڈیاں تے بہ کے پیا بولدا ہے عمر میرے موڈیاں تے بہ کے پیا بولدا ہے ایک گل ایتھے مک نہیں گئی گجرات والیو حضرت عمر فاروق دے بچپن دا یار تے لنگوٹیا بیلی سی وہ مکے رہندا سی ایک گل سنی تے آ گیا مدینے آ کے نہ تے مدینے دی گلیاں چ حضرت عمر فاروق نو آوازاں پیا دے تے کہے اوئے عمر اوئے عمر اوئے عمر لنگوٹیا سی نا بچپن دا یار سی سبحان اللہ تے لنگوٹیا نہیں ویکھدا میرا یار وزیر اعظم بن گیا کہ میرا یار جج بن گیا وہ اونجی آوازاں ماردا جویں بچپن چ ماردا ہے سبحان اللہ وہ کہندا جج ہوے گا تے گھر ہوے گا ہے نا چودھری ہوے گا تے تو اپنے گھر میرا تے یار ہے نا وہ حضرت عمر فاروق دا یار سی تے لنگوٹیا سی بچپن دا یار سی انہیں نہیں ویکھیا اج کوئی ایک مربع دا چودھری کو دو مربعاں دا کو 5-10 مربعاں دا چودھری انہیں نہیں ویکھیا کہ میرا عمر او یار ہے جڑا 22.5 لاکھ مربع میل دا کلا ہی وارث ہے 22.5 لاکھ مربع میل دا کلا وارث
وہ حضرت عمر فاروق نا مدینہ دی گلی چ آوازاں پیا دے آپ انہوں مدینہ دی گلی چ ملے سینے لگا کے پیار کر کے فرمایا بھائی کدھر آیا ہے؟ کہنے لگا عمر یار میں سن کے آیا کہ تو مدینے بہ کے ایران ویکھیا بھی ہے آواز بھی پہنچائی ہے تے مدد بھی کیتی ہے فرمایا ٹھیک سنے کہنے لگا عمر بچپن یاد ہی تسی سبحان اللہ گھر جا کے ضرور بولیو کیونکہ اتھے تو سب کوئی نہیں بولنی عمر بچپن یاد ہی فرمایا یاد ہے کہنے لگا یہ بھی یاد ہی تو تے میں مکے دے پہاڑاں چونٹ کٹھے چار دے سا فرمایا یاد ہے یہ بھی یاد ہی تیرا اونٹ گواچ جاندہ سی فرمایا یاد ہے یاد ہی پھر تیرا ابا خطاب تینو ماردہ ہوندہ سی فرمایا یاد ہے کہنے لگا عمر یاد ہی پھر تیرا اونٹ تینو میں ڈھونڈ کے دیندہ سا حضرت عمر فاروق فرما لگے میں نے یاد ہے میرا تو یاد ہے تو میں نے اونٹ لب کے دیندہ سا کہنے لگا عمر میں مکے تو مدینے دنوں آئی پوچھنا آیا بچپن سے تیرا اونٹ گواچ جاندہ سی لبدا نہیں سی آج بیٹھا مدینے انہیں ویکھدا ایران انہیں تاسے آنکھ کتھوں لئی حضرت عمر دی چیخ نکل گئی سینے لگا کے فرمان لگے بیلیا کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گیا ہے او تو تیرا یار سا ہن محمد دا یار او تو یار تیرا سا ہن یار محمد دا ماں تے جڑے یار بن جان محمد دے پھر انہاں واسطے دور تے نیڑے مک جاندے ہیں لے چلا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے ہاتھ چوک کے بولو سونے سبحان اللہ اے مٹی باو دین تو ہر جمعہ پڑھن سیال کوٹ آن جائے اے شرافت علی نا اے بچہ ماشاءاللہ ہر جمعہ پڑھن گجرات ہو جاندہ ہے انہاں میں سویرے پتہ کی کہنا سیال کوٹیاں کو نہیں سبحان اللہ کروان دے ہوتے گجراتی ہے تو آڑے کو بول دے ہی نہیں اے ہون تو آڑی بھی عزت دا معاملہ ہے اچھا بولو سبحان اللہ تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لے جے رب دل دیاں بچے رب دل دیاں اے اکھیاں دے پھر لاوے چانن نورو اے ولیاں عرشہ نظریہ بے کیا ہو نیڑے کیا دورو اتھے تے جنہ ہوتے محمد دی نگاہ پہ جے اللہ انہاں دے پردے اٹھا دیندہ ہے تے جے کوئی پکارے نبی نو حضرت سخی سلطان باو رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے جویں تسی اپنے دروازے سے سامنے پردہ لٹکا دیندے ہو نا گھر دے مین گیٹ دے آگے پردہ لوگ لگا دینے کیوں اس واسطے کہ باہر دروازہ کھلے ہوئے تے کسے غیر دی نگاہ اندر نہ پہ جائے ہے نا پر جے کدے تازہ ہوا چلے نا ٹھنڈی ساری تے پردہ اڑدا ہے نا پھر تے جدو پردہ اڑدا ہے دروازہ کھلا ہوئے تے پھر اندر دی نگاہ باہر تے باہر دی نگاہ اندر جان دی ہے نا آپ فرما دینے انجی انسان دے دل دے ہوتے بھی گناہاں دے پردے ہوندے نے جدو او دے لطف دی ہوا چلے نا تے پردے اڑ دے نے تے پھر بندے نو اندر باہر ایکو جہا نظری آندا ہے بس یہ پردہ اٹھ جائے جڑا تیرے دل تے پردہ نا گناہاں دا کدے اٹھ جائے نا پھر ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں پھر وبصرہ الذی یبصر بہ پھر اکھ ان دندیے ویکھدا او ہوندا ہے کہندا میں آپ اکھ بن جانا پھر دور تے نیڑے مک جاندے مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھ دینے کہ ایک اللہ دے ولی سن انہاں دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ انہاں دا مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا گھر والے نو خبر ملی تے مرشد کو لاگے تے عرض کر دینے حضور دعا کرو دی لاش واپس آ جائے اینج اللہ دے ولی اکھ بند کی تھی مراقبہ کیتا تھوڑی دیر بعد اکھ کھول کے فرمان لگے جاؤ زندہ ہی آ جائے گا زندہ ہی آ جائے گا 6 مہینے گزرے ہو زندہ ہی گھر آ گیا مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھ دینے گھر والے پکڑ کے نو مرشد کو لے آئے عرض کی تھی اساں سنیا مر گیا تساں فرمایا زندہ آ جائے گا ای واقعی آ گئے
آپ فرما دے نے جدو تسی مردہ دی خبر لے کے آئے سونا تے میں اکھ بند کر کے نا رب دی ساری جنت وچ جھاتی ماری اے منو جنت چ کدھر لبا ہی نہیں انہاں دی اکھ دا کمال ویکھ فرمایا میں اکھ بند کر کے جنت چ جاتی ماری پوری جنت چ ڈھونڈے لبا ہی نہیں کدھر میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ ویکھ دے ہو رہی اوتھے ہی لب جاندا ہس کے فرما دے نے او چلیو ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا لے چلنا حضرت سخی سلطان باہو دے دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ یہ میں اس پینڈے پہ گیا تے ساری تقریریات ہی ہو جانی پکارن تے دور تے نیڑے تھے مگر میں اجے اور بھی گفتگو کرنی ہے نا یہ تواڈی سبحان اللہ دسنا تساں تقریر کیویں دی سنی میں اوہی دی سنا جاواں گا انشاءاللہ عارفاں دے سلطان جدو یہ ساکھ دا ذکر فرمایا تے آ فرما دے میں دل دریا میرے نبی فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو او رب دے نور نال ویکھدا ہے ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں اے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاماں دے کمال نے تے جے نبی نے پکارے بندہ تے آکھے یا رسول اللہ یا نبی اللہ میری فریاد نو امت نے جدو بھی اوکھے پانے ویلے آئے نا یا نبیاں نو پکاریا تے یا ولیاں نو پکاریا اے اللہ دے نمائندے نے نا انہاں نو پکارنا اللہ نو پکارنا کیوں اس واسطے کہ اللہ فرماندا اذا جاء نصر اللہ والفتح اللہ دی مدد آ گئی تے اللہ دی مدد کی اللہ آپ آیا سی نہیں نا فرشتے آئے سا تے اللہ نے یہ نہیں آکھا فرشتیاں دی مدد آئی فرمایا نصر اللہ اللہ دی مدد آئی فرشتے دی مدد اللہ دی مدد ہو سکتی ہے تے نبی دی مدد اللہ دی مدد نہیں ہو سکتی انہاں نو پکارنا دراصل اللہ نو پکارنا ہے کیونکہ نمائندے نے اللہ دی انہاں دی مدد اللہ دی ہی مدد ہے گرامی قدر حضرات جدو میرے نبی نے مکے اعلان نبوت کیتا نا تے لوگ کلمہ پڑھے ابو جہل نو تکلیف بڑی پر انہوں تکلیف ذرا تھوڑی کیوں انہوں پتا سی حضرت بلال ورگے غلام کلمہ پڑھ رہے حضرت عمار بن یاسر ورگے غریب کلمہ پڑھ لے حضرت سمیہ ورگیاں غریب بیبیاں کلمہ پڑھ لے انہوں تکلیف تھوڑی ہے کیونکہ غلام تے غریب کلمہ پڑھ دینے میں چودھری ہیں منوں کیڑا کوئی نقصان دے سکتا پر اس دن ابو جہل دا لک ٹوٹ گیا جس دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے کلمہ پڑھ لیا مکے دے وچ صفے ماتم بچ گئی کہ عمر بھی مسلمان ہو گئے اور ڈنڈے سوٹے والا دو ہی تے بندے سن جنہ کل پورے مکے والے ڈر دے سن ایک عمر فاروق کو لوتے ایک ابو جہل عمر بن حشام دا نام سی ابو جہل دا لک ٹوٹ گیا کہ عمر بھی کلمہ پڑھ لے انہوں نے فکر لگی کہ کی بنے گا ان رات و رات ایک خط لکھیا یمن دے اندر ایک دا یار سی جدا نام سی حبیب یمنی حبیب یمنی بہت بڑا حکیم بھی سی پریادہ بندہ سی سیانہ بڑا سی
شاعر بھی سی، حکیم بھی سی، دوائی بھی دیتا سی تے دم بھی کردا سی۔ ابو جہل نے خط لکھیا کہ حبیب جتنی جلدی ممکن ہو سکتا مکے پہنچ۔ صبح صبح حبیب مکے پہنچ گیا۔ ابو جہل مکے دے باہر نکلو دے کنہ چ روئی دے کے نا تے کہنے لگا جتنے دن مکے رہے کنہ چ روئی نہ نکالی۔ حبیب کہنے لگا وجہ کی؟ ابو جہل کہنے لگا وجہ تینوں حویلی چل کے دسنے ہیں۔ آگے حویلی مکے دے سارے چودھری بیٹھے، حبیب یمنی آیا، سارے اٹھ کے استقبال کیتا۔ حبیب ابو جہل پوچھتا میں نے کیوں بلایا؟ ابو جہل کہنے لگا یار میں بڑا پریشان ہاں کہ مکے دے اندر ایک میرا برادری جو بتیجا لگدا ہے، نام یودا محمد۔ حبیب کہنے لگا نام تو بڑا ہی سونا ہے، کہنے لگا او دے نال دی گل نہیں کرنی، کہنے لگا منوں کیوں بلایا؟ ابو جہل کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم نے 40 سال ایتھے مکے چو گزارے نے، اسی او دی تعریفاں کیتیاں نے، صادق تے امین ہی آکھے ہے، انہیں بڑا سونا وقت گزارے، آج جو ہی 40 سال گزر گئے نا وہ عجیب گلاں کرن لگ پیا۔ حبیب کہنے لگا کی کہندے نے؟ ابو جہل کہنے لگا وہ کہندے اللہ دا آخری نبیاں تے آسمان تو میرے تے فرشتے نازل ہوندے نے تے رب نظر نہیں آوندا، تے جڑے کعبے چ 360 خدا تے رب اساں بنا کے بت رکھے نا، وہ کہندا ہے سارے جھوٹے نے، ایک ہی سچا رب ہے، وہ نظر نہیں آوندا۔ وہ کہندا کہ انسان نے مر کے پھر زندہ ہونا ہے، ایک قیامت دا دن آنا ہے، تو اس دن اپنے اس رب نو عملاں دے حساب دینے نے۔ ابو جہل کہنے لگا یار حبیب تو سیانا بندہ مینوں سچی دس، بندہ دوبارہ زندہ ہو سکتا ہے مر کے مٹی چ مل جائے، پھر زندہ ہو کیویں سکتا ہے؟ حبیب بڑا سیانا سی، کہنے لگا یار ابو جہل گل ویسے وہ ٹھیک ہی کردا ہے۔ کہنے لگا کیویں؟ تے حبیب کہنے لگا جیڑا رب بندے نو پہلی بار بنا سکتا ہے وہ دوسری بار بھی بنا سکتا ہے۔ قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم، جیڑا رب پہلی بار بنا سکتا ہے وہ دوسری بار بھی بنا سکتا ہے۔ ابو جہل کہنے لگا میری حویلی بہ کے گلاں اودے نال دیاں نہیں کر رہیاں، میں تینوں بلایا میری چودر خطرے چ پی گئی ہے۔ حبیب کہنے لگا منوں کیوں بلایا؟ کہنے لگا یار میں سنیا تو دم کر لینا تے محمد نو دم کر، ہو سکتا ہے دم نال ٹھیک ہو جائے۔ اے جویں دیاں گلاں کردا مینوں لگدا ہے اے کوئی انہوں کدھر معاذ اللہ سایہ یا کوئی جنات دا مسئلہ ہے، تے کوئی دم کر۔ ایک کو پہلا دم کرنے واسطے نہیں بلایا ابو جہل نے، ایک تو پہلے اس تو پہلے کوئی اور بندہ بلایا، او دا نام سی زماد، او عرب دے اندر بڑا مشہور سی دم کرنے واسطے۔ زماد نو بلایا ابو جہل تے دی پارٹی نے کہ حضور نو دم کرو۔ او زماد جدوں میرے نبی دے سامنے بیٹھا نا دم کرن، او دے شروع ہون تو پہلے حضور شروع ہو گئے۔ تے نبی کریم فرمان لگے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ۔ اینا پڑھیا جدو حضور نے تو جڑا دم کرنا آیا سی نا او بے دم ہو گیا۔ کہنے لگا جی ایک باری پھر پڑھیا جائے، دوسری باری پڑھیا تے کہنے لگا ایک باری اور پڑھیا جائے، تیسری باری پڑھیا تے قدمہ تے ہاتھ رہ کے کہنے لگا ہن کلمہ پڑھایا جائے۔ تیرے آگے یوں ہے دبے لچے فصحا عرب کے بڑے بڑے، کوئی جانے منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں۔ ہن کوئی بولے میرے محبوب دے سامنے۔ ابو جہل کہنے لگا حبیب یار انہوں دم کر جے دم نہ کام چل جائے تے ٹھیک ہے، نہیں تے سنیا تو حکیم بھی ہیں دوائی شبائی دے یار جے دوائی نہ کام نہ چلے تے بندہ تو سیانا ہے، انہوں سمجھا ایمیں دیا گلہ نہ کرے، میری بت بنان دی فیکٹری ہے، میری فیکٹری بند ہو جانی ہے جے رب انہوں مان لیا جڑا نظر ہی نہیں آؤں۔ میں تے لوگوں نے تصور دیتا رب وہ ہوندہ جڑا سامنے ہوئے تے میں فیکٹری بتان دی بنائی ہے، تے جے رب انہوں مان لیا جڑا نظر ہی نہیں ہوندہ تے میری فیکٹری تے ہو گئی بند، تے میری چودر تے میرا کاروبار بند ہو جانا۔ محمد نو کہہ میں دیا گلہ نہ کروں نو سمجھا۔ اچھا حبیب کہنے لگا بلاؤ نا ذرا محمد نو تے کر لینے گل۔ ابو جہل کہنے لگا بلا تے میں دینا پر پہلو میں ندا سے کریں گا کی؟ کہنے لگا کرنا کی میں حکیمہ او آمن کے کول بٹھا کے اس طرح بس میں اس طرح نبض پکڑنی ہے تے میں چیک کر لینا کی مسئلہ ہے۔ ابو جہل بول کے کہنے لگا نا او دا ہاتھ پڑ لئیے گل مک جاندی، او دا ہاتھ تے پھڑنا ہی نہیں۔ حبیب کہنے لگا وجہ کی ہے؟ ابو جہل کہنے لگا آئی تے وجہ ہے جدا ہاتھ پھڑ لوے او دا ہاتھ رب دے ہاتھاں چ پھڑا
ہاتھ نہیں پھڑنا. اچھا حبیب کہنے لگا چلو ہاتھ نہیں پکڑ دے بلاؤ تو صحیح. ابو جہل کہنے لگا بلا دے گا پہلے دس کریں گا کی. کہنے لگا میں ہاتھ نہیں پکڑنا. جدو دوروں آمن گے نا میں انہاں دی اکھ چ اکھ پا کے ویکھنا ہے تے اکھ دے رنگ ویکھ کے میں دس دینا مسئلہ کی میں دوائی دے دینی. ابو جہل کہنے لگا نانا اکھ وچ ویکھ لئی گل مک جاندی. حبیب کہنے لگا وجہ کی ہے کہنے لگا جڑا دی اکھ وچ ویکھ لوے اوتے بلال ورگے حال ہو جاندے نے. بلال دی اکھ وچ ویکھے آئی انہیں اسی مار مار کے تھک گئے تے بلال نو کہنے دس محمد دا من چھڑنا ہی کہ نہیں. وہ کہندا جے نہ چھڈا کی کرے گا. اسی کہنے جان کٹ دیواں گے. وہ کہندا کر دے میری جان کٹ دے. یہ محمد دا ایمان ہی نہ رہیا نہ رب دی جان کی کرنی. آنکھیں چ نہیں ویکھنا. پھر جو کہندا پھرے گا اکھ اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے. آنکھیں چ نہ ویکھی کیونکہ ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں. کہنے لگو دی اکھ ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے. میری ساری تقریر ایک پاسے تے میرا جملہ ایک پاسے. ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پر کے سرائیاں رکھیاں نے. او دے ہاتھے چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں. کو ویکھے تے سائیو دی آنکھے چ دو نین کٹورے نے سرما تغادہ ہے وچ مازاغ دے ڈورے نے. کو ویکھے تے سائیو دی آنکھے چ. ابو جہل کہنے لگا نہ آنکھے چ نہ ویکھی. حبیب کہنے لگا چلو میں نہیں ویکھدا بلاؤ تے صحیح. ابو جہل کہنے لگا بلا تے دیواں پر پہلے دس کریں گا کی. کہنے لگا کرنا کی ہے جدو محمد نے انہوں نے میرے کول آ کے بہنا ہے تے بس میں انہوں نے 2-4 گلاں کرنیاں. گلاں تو میں پتہ لگ جانا دماغی توازن کی میں دی دوائی دے دے مانگا. ابو جہل کہنے لگا نانا گلاں کر لئیے سن لئیے گل مک جاندی. حبیب کہنے لگا وجہ کی ہے کہنے لگا آئی تے بجائے او گلاں جی پتھراں تو کلمے پڑھا لینا. گلاں نہیں کرنی. اچھا ابو جہل کہنے لگا جے کل دی گل میں 6 کینکریاں لے کے گیا سا تے میں کہا جے نبیاں تے 10 میری مٹھی وچ کی ہے. جو سنی ماما دے پترو تڑپ جاؤ گے. کہندا جے نبی تے 10 مٹھی وچ کی ہے. پتہ چلے ابو جہل نو پتہ سی جڑا نبی ہوئے او 10 لیندا مٹھی وچ. جے نبی ہیں تے 10 مٹھی وچ. کلمہ پڑھ کے آکھے نبی نو پتہ نہیں. ابو جہل کہندا جے نبی ہیں 10 مٹھی چکی ہے. اینا تے ابو جہل نو بھی پتہ سی نبی 10 لیندے نے مٹھی وچ. کہندا میں آکھیا نا مٹھی چکی ہے. حضور فرمایا اے کدی نبوت ہوئی کہ میں دساں مٹھی چکی ہے. ابو جہل کہنے لگا پھر نبوت کنوں کہندے نے. فرمایا نبوت اے وے جو مٹھی وچ او دسے میں کون ہاں. ابو جہل کہنے لگا ہنس کے لو جی اے تے بولدا ہی نہیں. جو میری مٹھی ہے چیتے بول دا ہی نہیں. نبی کریم فرماتے ہیں لے پھر آج پہ بول دا ہی. ابو جہل کہنے لگا حبیب تینوں کی دساں یار جدو میں مٹھی لگائی نا کان دے نال تے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے منوں پیاں پوچھ دیاں ہے تے ایسی بھی پتھریاں پر توں کیویں دا پتھر ہے. تینوں محمد دی سمجھ نہیں آ رہی. آؤں جی گجرات دے پڑھے لکھے نوجوانوں تصور چ جا کے انہاں پتھراں نو پوچھئے تے صحیح او پتھرو تسی تے کدے بولے ہی نہیں تے اج کیویں بولے ہو. تسی تے رب واری بھی نہیں کدے بولے. تانوں تے لوگاں سجدے کیتے پتھر بنا کے بت بنا کے تسی اودوں بھی نہیں بولے. اے ہن کیوں بولے ہو. تے پتھر آکھیا جڑا محمد دی عزت واری نہ بولے او غیرت مند تے نہیں نہ ہوندا.
جڑا محمد دی عزت واری بھی نہ بولے گل یار دی عزت ہی آ گئی ہے اتھے نہ بولے بندہ غیرت مادو تے نہیں نہ ہوتا اتھے تے پتھراں تو کلمے پڑھا جان دا ہے پڑھ دے ماں جا کو سبحان اللہ مل کے میرے نال سارے پڑھئے گا او پتھراں تو کلمے پڑھا جان دا ہے سکیاں کھجورا اگا جان دا ہے کہ ڈوبے بیڑے ترا جان دا ہے کہ گیا تو گلہ ترا جان دا ہے اس کیاں کھجورا اگا جان دا ہے او پتھراں کلمے پڑھا جان دا ہے اس کیاں کھجورا اگا جان دا ہے ابو جہل کہن لگا نانا او دے نال گل نہ کری ایڈا میٹھا بول دئی گونگیاں تو گلاں کرا نہیں دا گل نہ کری او دے نال حبیب ڈر گیا کہنے لگا چلو میں نہیں کردہ پر چلو بلاؤ تے صحیح ابو جال کہنے لگا بلاؤ تے میں دیواں پر پہلے دس کریں گا کی کہنے لگا میں کچھ نہیں کردہ اکھیاں بند کر کے نہ میں گل کرنی نہ میں ویکھنا نہ میں دے ہاتھ نو پکڑنا بس جو ہی انہوں نے میرے کول آ کے بہنے نا تے میں اس طرح کر کے سنگ کے نہ سانس دے ذریعے دی مہک لینی ہے تے مہک چو میں نو پہچان ہو جانی ہے کہ مسئلہ کی ہے تے میں دوائی دے دینی ابو جال کہنے لگا کوئی انہوں سمجھاؤ کہنے لگا انہوں سنگن دی لوڑ بھی کیڑی ہے اتے مکے دی جڑی گلی چو گزر جاوے 8 دن خوشبوئیں ہیں اودیاں رہ دیا انہوں کو سنگن دی لوڑ ہے رب کعبہ دی قسم ہے دی خوشبو تسی تڑپ جاؤ گے بابا آیا میرے نبی دی بارگاہ کہنے لگا سویرے بیٹی دی شادی ہے تے کملی والا کو تحفہ دے میری بیٹی واسطے فرما بابا وہ کھجور دی ٹہنی لکھیا بابا کھجور دی ٹہنی لکھ فرما وہ شیشی لکھیا بابا شیشی پکڑ کے لیا میرے نبی آوے کہا جا ایسرا ٹہنی پکڑی اپنے بازو تو پسینہ مبارک دا قطرہ اتاریا شیشی چھ ڈال کے فرمایا جا جدو بیٹی دلہن بن جائے انہوں توفے چھ محمد دا پسینہ خوشبو لگا دیں گے او بابے جا کے بیٹی نو نہ دلہن بنا کے تے بیٹی نو اپنے نبی دا خوشبوت پسینہ نہ اسرا لگا دیتا او دا دماد دولہ بن کے آیا انہوں بھی حضور دا پسینہ مبارک لگایا حدیث پاک چاندر لوگ انہاں دے گھر والے اشارہ کر کے کہندے سن بیت المطیبین ایک خوشبوآں والیاں دا کار ہے پر گالے تھے موک نہیں گئی علماء فرما دینے دلہن تے دلہے چو نبی دی خوشبو نہیں سی آن دی اگو جڑی اولاد جام دی سی او دے وچوں بھی محمد دی خوشبو آن دی سی پر گالے تھے بھی نہیں موکی حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے فرماتے ہیں میں اپنے بڑے پیچ یعنی نبی پاک تو 900 سال بعد فرماتے ہیں میں دلہن دی نسل چو بچے ویکھے انہیں چو اجے بھی حضور دی خوشبو آندی سی اور جنہوں پسینے دا قطرہ بھیج دے وے 1000 سال تک دی نسل چو محمد دی خوشبو آوے ابو جال کہنے لگا انہوں سنگن دی کی لوڑے میں تینا وینج کما گا ان کی محک نہ دل کے گنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں انج بھی پڑھ لواں ایسی خوشبو نہیں ہے کسی پھول میں جیسی میرے نبی کے پسینے میں ہے ابو جہل کہنا کہ سونگ لئیے تے گالتے مک گئی حبیب کہنے لگا پھر میں کراں کی چودھریہ سمجھایا ابو جہل کہ ایک باری تے بلانا ہی پوے گا نا
ابو جہل نے پیغام بھیجا ناچار ہو کہ میرے نبی نو کہ ذرا میری حویلی آیا جائے. ادھر حضور ٹرے نا تے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ شفیع کارز صاحب میرے نبی دے نال ٹرے. وہ جدو ٹرے نا تے ادھر ابو جہل نے منادی کرا دیتی، ڈھول بج گئے مکے وچ اج محمد ابو جہل دی حویلی آ رہے. منادی کرنے والا گزرا میرے نبی انج ویکھ کے عرض کیتی اے کیڑا کھاتا ہے؟ انہیں منادی کرا دیتی میں ابو جہل دے حویلی جا رہا. اللہ فرمایا سونے ڈھول والے نو پیسے ابو جہل دیتے پر ویکھ لے ڈنکے تیرے نا دے پہ وج دینے. پیسے ابو جہل دیتے ڈنکے پھر تیرے نا دے. ادھر میرے نبی ٹورے ادھر ابو جہل حویلی اٹھ کے کھلو کے چودھریوں نو کہہ لگا خبردار اج محمد آوے تو کوئی اٹھ کے کھڑا نہ ہوئے. ادب نہیں کرنا نبی دا جی. پتہ لگا جڑے نبی دے ادب نہیں کر دے اے بھی پرانے نے. قیام تعظیمی تو منع کرنے والے بھی پرانے. کہنے لگا اٹھنا نہیں آج کھڑا نہیں ہونا. اللہ نے سن کے فرمایا جبریل اے کہندا یار آوے تے اٹھنا نہیں. جبریل عرض کیتی میرے لیے کی حکم ہے؟ اللہ فرمایا فرشتے لے جانا ابو جہل دی حویلی. یا اللہ کرنا کی فرمایا ایک ایک چودھری دے سر تے ایک ایک فرشتہ کھڑا کر دے آپ تو ابو جہل دے سر تے کھلو جا. تے یا اللہ کرنا کی فرمایا جو ہی میرا یار پہلا قدم ابو جہل دی حویلی رکھے نا جڑا اونج نہ اٹھے انہوں کنا تو پھڑ کے کھڑا کر دینا. جڑا یار دادا بینج نہ کرے گا سی انج کروا لواں گے. ادھر میرے خرامہ نا میرے نبی ٹر دے یارے. انج پرید دی گل سناواں تسی سبحان اللہ کہندے تے مورے سنا ہی دیندا. ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو. نہیں جڑے تھک گئے ہو بھائی جڑے تھک گئے مرض کے. سبحان اللہ. چلو ہن ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کہندا. سارے ہاتھ چوکے بولو سبحان اللہ. اے ابو جہل ایڈا بدبخت ہے جدو بھی نبی کریم دے مقابلے چایا نا تے جبریل آگے میرے نبی دے نال اے مدد کرن واسطے. ابو جہل جدو آیا نا کہنے لگا میں مدینے نو آج تباہ کر کے آنا معاذ اللہ. انہیں 1000 پہلوان نالے 313 فقیر صحابہ لے کے میرے مدینے نبی میرے نا بدر دے میدان وال ٹر پہ. او آ کے ابو جہل بھی بدر دے میدان چ ڈیرے لا لے تے میرے نبی بھی لگا لے. ادھر 1000 پہلوان تے ادھر 313 فقیر. وہ جڑے مکے چو آئے شراب تے کباب تے نشے بے چو تھوت تارے. آج جڑے مدینے 313 گئے نا انہیں 17واں روزہ رکھا. کسے ایک تے کسے پیڑ تے 2 پتھر بدے. وہ جڑے مکے والوں آئے نا انہوں نے تے لوہے دے لباس سر تو لے کے پیرہ تک پہنے. آج جڑے مدینیوں فقیر ٹرے نا جدے کل کرتا ہے تحمد کوئی نہیں، جدے کل تحمد ہے کرتا کوئی نہیں. وہ چیتھڑے پہن کے تے کپڑے پرانے پہن کے تے پھٹے پرانے پہن کے ٹرے نا مدینے والوں. وہ جڑے مکیوں آئے کسے تلوار کسے نیزہ کسے بھالا کسے ڈھال پکڑی وہ تے لوہے دے لباس چلا دے آ رہے. تے آج جڑے مدینیوں ٹرے نا وہ کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں ٹھور پھڑ کے ٹور پہ. وہ کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں وہ جا کے بدر چ تلواراں بڑھ گئیاں. وہ کھجور دیاں ٹوٹیاں نہ تیغ و تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر. بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر. وہ کملی والے دے سہارے ہی ٹر پہ آگے بدر دے میدان. ادھر ابو جہل 1000 پہلوان لے کے آیا. ادھر 313 فقیر میرے نبی دے صحابہ. جدو میرے نبی ایک نگاہ ادھر تے ایک ادھر ویکھیا نا اکھاں چ اتھرو میرے نبی دے چھم چھم آ گئے. روح کے میرے کریم ہے جا آسمان وال ویکھیا تے عرض کی تھی میں پتھر کھا کے 313 بنائے نہیں. کالے دے والی سجدے دے رو کے عرض کی تھی میں کنڈیاں تے ڈر کے 313 لگی آیا. میں پتھر کھا کے 313 بنائے نہیں. عرض کی تھی اللہ اے محمدی کمائی یار میں 313 لگی آ گیا. آج اے مر کے قیامت تک تیرا نام کسے نہیں لینا. اس درد نہ میرے نبی سجدے چ رہے. پتہ تھا میدان اچانک ٹھنڈی دی آواز چلی. صدیق اکبر دی چیخاں نکل گئی. آ کے نبی نے جبھا ماریا. عرض کی دی سونیا رونا دیکھ اللہ دی مدد آ گئی. ٹھنڈی جی آواز چلی. میرے نبی نے فرمایا کون ہے؟ آواز آئی میں میکائیل فرشتہ آیا. سونے میں 1000 فرشتہ لے کے آیا. ٹھنڈی جی آواز چلی. میرے نبی فرمایا ہن کون ہے؟ آخیا اسرافیل 3000 فرشتہ لے کے آیا. ٹھنڈی جی آواز چلی. میرے نبی فرمایا ہن کون ہے؟ آخیا جبرائیل 5000 فرشتہ لے کے آیا. ٹھنڈی جی آواز چلی. میرے نبی فرمایا کون ہے؟ عرض کی تھی اسرائیل ملک الموت آیا. حضور نے فرمایا تو کدھر ہے؟ تو تے جانا لینوں میں. کہنے لگا کملی والی آیا باقی ادھر آئے نے میں ادھر آیا.
باقی ادھر تے میں گوانڈیاں والا آیا جی آج میں تیرے دشمنہ دیاں ویخ کی میں جانا لے کے جاندہ محبوبہ یوم الفرقان نوجوانو جبریل آیا ادو ہی جدو ابو جہل آیا نا نبی دے مقابلے بس میں آخری گلہ کر کے اجازت گرامی قدر حضرات جدو حضور آئے تھے ایک پہلا ہی قدم رکھیا نا تے سارے چودھری اٹھ کے کھلو گے جبریل امین نے ابو جہل دے کنا تو پھڑ کے کھڑا کی تھا نبی کریم خرامہ ٹردی آ کے بیٹھ گئے حضور نے فرمایا بیٹھ جاؤ سارے بیٹھ گئے ابو جہل اجے بھی کھڑا حضور نے فرمایا تم بھی بیٹھ جاؤ جبریل نے کن چھوڑے ابو جہل ڈگ گیا نا دے کونی مار گیا کہ چچا جی کی ہویا دے کہنے لگا کی دساں پتہ لگا ہی نہیں بنی کی پتہ ہی نہیں لگا کی بنی حضور بیٹھے حبیب یمنی جدو میرے نبی دے چہرہ انور وال ویکھیا نا جو علماء فرماتے نے پہلی نظر چیو پہچان گیا سی یہ نبی ہے میں ہوں اختصار نظر کرا کہ حضور نے فرمایا جی میں نے کیوں بولایا حبیب اٹھ کے کھلو گیا جی میں کوئی عرض کرنی حضور فرمایا جی کہنے لگا تُسی کیڑا پیغام لے کے آئے فرمایا میں وہی پیغام لے کے آئے جڑا سارے نبی لے کے آئے خدا دی وحدانیت دی الوہیت تے اپنی ختمی رسالت دا اعلان کرنا میں اللہ دا آخری نبی ہوں حبیب بڑا سیانہ سی کہنے لگا جی تُسی نبی ہو تے نبی موجزے لے کے ہوندے تُسی بھی کو موجزہ بکھاؤ حضور فرمایا کیویں دا موجزہ کہنے لگا میں 2 سوال کراں گا پہلا سوال میں کراں گا جواب تُسی دیو گو دوسرا سوال بھی تُسی دسو گے کہ میرے ذہن چ کی سوال ہے سوال بھی تُسی دسو گے تے جواب بھی تُسی دیو گے ہنس کے میرے کریم فرمایا سانو قبول ہے حضور فرمایا پہلا سوال کہنے لگا سوال ہے کہ ابو جہل میرا یار ہے یہ کہندہ تُسی معاذ اللہ جادوگر ہو تو اڈا دعوی کہ میں نبی ہوں جادو زمین تے چل دے آسمان تے نہیں جب تُسی نبی ہو تے کوئی آسمان والا موجزہ بکھاؤ ایک کوئی نہ کہ جادو ہو گیا حضور فرمایا میں نے اے بھی قبول ہے حضور فرمایا کیویں دا آسمانی موجزہ کہنے لگا کدے چاند توڑ کے بکھا دے ہونا اس ویلے دن سی رات نہیں سی حضور اٹھ کے کھڑو گے حضور فرمایا ہون نہیں چلو ہون نہیں چلو کملی والے ٹورے سارے مکے دے قریش دے سردار ٹورے حبیب میرے نبی دے نال ٹوریا ابو جہل بھی ٹوریا پر وہ دا چہرہ لٹک گیا حبیب کہنے لگا ابو جہل تینوں کی آیا ہے کہنے لگا تینوں نہیں پتا انہیں کیا دیتا ہے انہیں کر دینا انہیں کر دینا آج بھی ہر میں کعبہ چو باہر نکلیے نا صفا مروہ والے دروازے چو جڑا سنجے پاسے پہاڑ ہے نا دائیں طرف کوہ ابو قبیس جدہ نام ہے وہ جدے تے گورنر رہو سے اس پہاڑ دی چوٹی تے لے کے نبی پاک سارے نو کھلو گے سامنے سورج پہ چمکے دن دی دوپہر دا ویلا میرے نبی فرمایا اے میرے بل ویکھا جی انجی اشارہ کیتا سورج غروب ہو گیا دن دے وقت ہی رات سامنے 14ویں دا چند دا چمکے پہ تے میرے نبی فرمایا چاند وال ویکھے نا حضور فرما دے حبیب توڑ دے وہاں کہنے لگا جی توڑ دیو سارے کافرہ وال ویکھ میرے نبی فرمایا آ ویکھا جی اے انجی کیتا تے اقتربت الساعۃ وانشق القمر چاند دے 2 ٹکڑے ہو گئے انگلی نہیں ماری اشارہ ہی مارے ہے وہ سنی ماما دیو پترو جی دے انگلی دے اشارے چھے نہیں طاقت ہے کہ انہیں لکھا میل دور چاند دے ٹکڑے کر دے وہ دی انگلی چھے نہیں کو طاقت ہوئے گی اے اشارہ انگلی دا بھی نہیں ہے ہمیں انگلی دے ناخن دا اشارہ کیتا ہے تے پھر وہ دے ہاتھ تے پھر وہ دے بازو پھر وہ دے جسم دی طاقت انہوں کون بیان کرے اشارہ کیتا چاند دے 2 ٹکڑے ایک ٹکڑا پہاڑ دے ادھر تے ایک ادھر حضور فرمایا حبیب ویکھ رہے ہیں عمر بن حشام ہوئے ابو جہل ویکھ رہے ہیں عتبہ ویکھ رہے ہیں عتیبہ ویکھ رہے ہیں شہبہ ویکھ رہے ہیں ایک کافر دا نا پکار کے میرے نبی فرمایا آؤ ویکھو محمد چاند توڑ دیتا جے کافر پھٹیاں نہیں گاواں نال ویکھ رہے حبیب ویکھ کے کہنے لگا جے کدے جوڑ دیو نا اے انجی کیتا
اچھا چن جڑ گیا تے چن چو پتہ کی آواز ہے ایویں جھلے ہوئے نے کملی والے اج توڑن تے جوڑن دیا گلاں کردے انہاں نوں کی پتہ ہوئے تو تے حلیمہ دے گھر پنگوڑے چ اشارے کردا سا تے میں تے اودوں تیرے اشارے تے نچدا سا حج دے سونیا تو نبوت اعلان کر دیتے اچھا میں ویسے ایک پرید دی گل عرض کراں اے تا حضور کھیڑ دے سن نا پنگوڑے وچ چند دے نال اسرامہ حلیمہ دے گھر تے اج توڑ بھی دیتا اے میں تے تسی اپنے بچے لئی کھلونا مہنگا سارا لے کے آئیے سعودی عرب تو امریکہ تو کو بچہ بندہ آوے اپنے بچے لئی کھلونا لے کے بچہ کھلونا کھیل کے توڑ دے وے نا تے ماں کہندی ہے وے کی کیتا تیرے باپ نے اتنا مہنگا کھلونا لیاندا توڑ دیتا ہی تے باپ کہندا بچہ لڑ لے جو توڑ دیتا ہے میں ہور لے آواں گا کی ہو گیا جو توڑ دیتا ہے تے او دا ہی سی نا بھائی جے توڑ دیتا ہے تے او دا ہی سی نا تیری عظمت تو صدقے ساڑھے بچے مٹی دے بنے تے کھڑونے بھی پلاسٹک دیتے مٹیاں دے او نور دا بنے رب نور دا کھڑونا دیتا جدو دل کردہ کھیڑ لیندہ جدو دل کردہ توڑ دیندہ او دا ہی سی جدو ہے ہی ہو دا تے توڑ دیتا لو جی حبیب یمنی والوے کہ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا نے وے کے فرمایا ہاں حبیب ہن دوسرا سوال کہنے لگا سوال بھی دسو تے جواب بھی دیو حضور فرمایا سن تیرا دوسرا سوال کیے نبی کریم علیہ السلام نے فرمایا یمن دے اندر تیری ایک بیٹی ہے تینوں اپنی بیٹی نال بڑا پیار ہے دماغی مزور ہے اکھاں تو نبی نہیں ہے کنا دی ڈوری ہے زبان دی گونگی ہتھاں دی لولی پیراں دی لنگڑی ہے تیرا خیال ہے اللہ تیری بیٹی نو شفا دے دے انہیں قدم پھڑ لے کہنے لگا کلمہ پڑھاؤ میرے آقا فرمایا حبیب ہویا کیا کہنے لگا اندروں آواز آئی ہے تیرا مکے دا کے شام دیاں سچیاں دا سجا ہے اور فرشاں دے باقی عرشاں دیاں بھی سچیاں ہی دا سجا ہے انہیں کلمہ پڑھیا حبیب یمن آیا یمن آ کے دروازہ کھڑکایا اُنہیں بیٹی دی آواز آئی ابو جی میں پیونی اُنہیں بیٹی نے آپ دروازہ کھولے آؤ سینے لگا کے پچھ دا بیٹی تینوں آرام کینے آیا کہنے لگی ابو جی میں سنے آئے دوپہر ویلے رات ہو گئی میرے خواب جی کو سونا جی آیا انہیں ہاتھ پھیرے شفاواں مل گئی کہنے لگا بیٹی میرا کلمہ پڑھ لے میرے باپ نے بھی میرا کلمہ پڑھ لے باپ سینے لگا کے کہنے لگا نہیں دیئے میں بڑے نصیبہ والا میں نبی نو مل کے کلمہ پڑھ کے آیا کہنے لگی میں بابا تیرے نلو میں بہتی نصیبہ والی پوچھ دا بیٹی ہو کیویں کہنے لگی ابا تو تے جا کے کلمہ پڑھے آیا میں نو آ کے پڑھا کے گیا میں نو آ کے پڑھا کے گیا یا ایوہ النبی نبیو ہوندہ اوتھے بھی ہوئے تھے ایتھے بھی ہوئے نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشتے ہوئے تھے گلہ عرش تو پار دیاں سنا دے ہوئے حبیب یمنی پھر مکے وال منہ کی تا چپ کوئی فرمائش نہیں خبردار بس ہو گیا سب کچھ ہو گیا دیچ حبیب یمنی مکے وال منہ کر کے کہنے لگا واہ واہ شان محمد تیرے واہ واہ رتبے تیرے بیٹھا ویچ مکے دے ہوئے ہاتھی یمن ویچ پھیرے یا ایوہ النبی اللہ فرمایا اے غیب دی خبر دینے والے نبی ہو ہوندہ ہے جدے واسطے اللہ نے دور تے نیڑے مکا دیتے ہوندے لہٰذا اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعائے اللہ ساڑھے ایمان و مزید استقامت عشق رسول دی دولت لازوال بائی رفان اور انہ دے معاملین دی اللہ اس کاوش نو قبول فرما کے جرے کثیر عطا فرمائے آمین اس بچے دے بیٹے نو اللہ شفاء کلی عطا فرمائے آمین واخر دعویہ ان الحمدللہ رب العالمین سلام دا ایک شیر پڑھ لکھو بوٹے تم بیل کر تسی عرفان پڑھو جی سلام کرتا ہے تو شیر پڑھ السلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں
ہدایت پہ لاکھوں سلام غوث اعظم امام متقاون کان غوث اعظم امام متقاون کان جلوائے شان قدرت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام یار اب مہربانی کر کے سٹیج تو یار تھلے اتر جاؤ بعد کر لیو دعا خیر ہون لگے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و صحاب سیدنا و مولانا محمد و بارک وسلم الہی نبی کریم علیہ السلام دا صدقہ ساڑی آجزانہ حاضری قبول فرما بھائی ناصر صاحب اور اینا دی دیگر معابنین جنہ دامے تر میں قدم سخنس محفل پاکے چے حصہ لیا مولا تمام دے کاروبار مال جان صحت عمر عمل رزق کمائی چے برکت عطا فرما روحانی جسمانی مرضاں تکلیفہ مصیبتہ پریشانیاں دور فرما نبی پاک دی آل اولاد دا صدقہ مولا تمام بے اولادہ نو نیک تے صالح اولاد عطا فرما تینو تیرے محبوب دے بچیاں تے حضور دے بچپن دا واسطہ ساڑیاں سارے دی اولادہ نو بھی نیک تے صالح لمبیاں زندگیاں تندرستی نیکیاں علم و عمل کامیابیاں ثانیہ تے حیامہ والی عطا فرما پریشان حالاں دی پریشانیاں دور فرما مقروضہ نو قرضے تو نجات عطا فرما مولا بیمارہ نو صحت کامل عاجلہ نافع عطا فرما بھائی شرافت علی دے بیٹے نو الہی نبی پاک دی آل اولاد دا صدقہ حضور دے بچپن دا واسطہ صحت کاملہ تمہاری خضری نصیب فرما نبی پاک دا صدقہ تمام بیمارہ نو صحت کامل عاجلہ نافع نصیب فرما حضور دے سجدے دا واسطہ سن 5 گانا نماز با جماعت دی توفیق نصیب فرما دونوں نزدیک تو جتنے اباب چل کے سن سارے انہوں نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرما دکھیاں دے دکھ دور فرما اے مولا کائنات نبی پاک دی گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت تے حاضری عمرہ تے حج نصیب فرما نوجوان بزرگ بچے بیٹیاں ماما بہنہ تشریف لے کے آئیاں الہی سارے دونوں قبول فرما کے سارے دے واسطے اجر کثیر عطا فرما آئندہ سال اس تو بڑھ چڑھ کے محبوب دا میلاد مناون دی توفیق نصیب فرما اس محلے تے بستی اتے اپنے محبوب دے مدینہ شریف دی بستی دا واسطہ الہی اپنی خاص رحمتاں دا نزول ہمیشہ فرما اما حلیمہ دے محل دا واسطہ مولا انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو صدا شاہ آباد فرما ساڑے نوجواناں نو پاکیزہ جوانیاں نصیب فرما بچیاں نو عشق رسول دی دولت لا زوال نصیب فرما بزرگاں دی بزرگچ برکتہ فرما ماما بہنہ بیٹیاں تشریف فرما سید زہرا پاک دی چادر تطہیر دا صدقہ حیامہ دیاں حفاظتہ فرما نبی پاک دا صدقہ اپنے گھراں چ خوشیاں سکھ سکون دیاں دولتہ نصیب فرما وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ اگر دعوت امرت کنی بر قبول منو دست و دامان آل رسول وصلی اللہ تعالی علی نبی المختار نور الانوار محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین